کہ نبی علیہ السلام اس دنیا کے اندر جلوہ گر ہوئے، ایک قرآن پڑھان واسطے اور دوسری حدیث پڑھان واسطے، اور اصل تعلیم قرآن و حدیث ہی ہے۔ کیمسٹری، بیالوجی، ریاضی، فزکس، انگریزی، یہ سب ہنر ہے۔ اصل تعلیم، اصل علم قرآن حدیث دا علم ہے۔ اور دنیا داری کے اندر ہر انسان کی یہ کوشش ہے کہ میرا بچہ چنگے تو چنگے، اعلیٰ تو اعلیٰ سکول کے اندر پڑھے۔ سکولاں دیاں فیساں وکھریاں، آن جان دا کرایہ وکھرا، اکیڈمی دی فیس وکھری، کوئی ٹیچر گھر چ پڑھانا ہوتا ہے فی سبجیکٹ دا 5000 روپیہ وکھرا۔ کتنا پیسہ اسی خرچ کرنے ہیں۔ اگر بچہ انجینئر بن گیا ہے، ڈاکٹر بن گیا ہے، جج بن گیا ہے، وکیل بن گیا ہے، دنیا دیا ساریاں ڈگریاں اس بچے کو موجود نے، اگر اس بچے نو جنازے دیا دعاواں نہیں آؤندیاں تے ڈگریاں ساریاں بے فضول نے، کہ لکھاں روپیے لا کے بھی کچھ نہیں ملیا۔ مرن تو بعد اگر کوئی انسان چاہتا ہے کہ ثواب دا TCS جاری رہے، پھر اپنے بچیاں دی تعلیم، اپنے بچیاں دی تربیت قرآن حدیث دی تعلیم نہ کیجئے، قرآن حدیث دے زیور نہ مزین کیجئے، کیونکہ دنیا کے اندر، اور نبی علیہ السلام کی حدیث بھی آپ نے فرمایا ہے کہ انسان دے مرن تو بعد ہر چیز منقطع ہو جاتی، یہ 3 چیزاں باقی رہتی ہیں، جدے اندر والد الصالح، نیک اولاد بھی۔ اولاد نیک کدوں ہوئے گی؟ جدو ماں باپ دی تربیت اچھی کرے، ورنہ بڑے بڑے ڈاکٹر، بڑے بڑے انجینئر، بڑے بڑے وکیل، باپ دی میت سامنے پئی تے ایک ڈاکٹر MBBS سرجن بہت بڑا فوت ہویا، او دا ایک بیٹا سی، باپ دی میت تے کھلو کے رو رہا ہے تو وہ بھی ڈاکٹر کہندا کہ ابا جی دنیا دیا ڈگریاں دے کے ٹر گئے ہیں لیکن جنازے دی دعا یاد ہی نہیں کرائی۔ میرے بھائیوں، جدو ماں باپ کو فکر ہوئے اولاد کی تربیت تھا تو اسلام نے بھی یہ بات کہی کہ بچہ بچپن کے اندر جدو ہوتا ہے نا، وہ دا ذہن جڑا ہے وہ بالکل صاف شفاف ہوتا ہے۔ اس ذہن دے اوتے جو تسا لکھ دینا ہے پوری زندگی مٹ نہیں سکتا، جس طرح پتھر دے اوتے لکھیا مٹ نہیں سکتا۔ میں طائف دے اندر گیا، اتھے ایک مسجد بہت بڑی جنہوں جامعہ مسجد ابن عباس، عبداللہ بن عباس کے نام تے مسجد بھی اور لائبریری بھی۔ لائبریری کے اندر میں وہ پتھر دیکھ کے آیا جنہ پتھران دے ہوتے عبداللہ بن عباس نے خود قرآن لکھیا ہے، وہ قرآن آج بھی موجود ہے۔ وہ قرآن دی آیات بھی منو یاد نے، الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ بِأَمْوَالِهِمْ وَأَنفُسِهِمْ اعظم درجة عند الله وأولئك هم الفائزون يبشرهم ربهم برحمة منهم ورضوان وجنات لهم فيها نعيم مقيم خالدين فيها أبدا
ان اللہ عندہ اجر عظیم۔ اے آیات انہاں پتھراں تے لکھیاں نے، اج بھی موجود۔ مثال دے رہے ہیں کہ بچے نو انگل تو پکڑ کے جدو مسجد کے دروازے تے لے آؤ گے، پوری زندگی مسجد کا دروازہ نہیں چھڈے گا۔ اگر چاہتے ہو مرن تو بعد یہ بچہ ساڈے واسطے صدقہ جاریہ بنے اور ثواب تک TCS قیامت تک جاری ساری رہے، پھر ایک بچہ حافظ قرآن بنا دیو۔ بچیاں دی تربیت دینی ماحول دے اندر کیجئے، دنیاوی تعلیم پڑھائیے، اسی انکار نہیں کرتے، لیکن دینی تعلیم پڑھان واسطے اللہ نے اپنے محبوب علیہ السلام نے دنیا سے جلوہ گر فرمایا۔ آپ دنیا تے آئے، فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ نبی علیہ السلام دنیا تے آئے بھی ان پڑھان دے وچوں، تے میرے پیغمبر نے آ کے کی پڑھایا؟ ایک قرآن، ایک حدیث۔ قرآن و حدیث دی تعلیم دیتی ہے، صحابہ دی تربیت کیتی ہے، صحابہ نو سمجھایا سلجھایا قرآن و حدیث دے آئینے دے اندر۔ آئیے ذرا غور کیجئے، 1,44,000 صحابہ نے، 10,000 صحابہ نے قرآن میرے پیغمبر کو حفظ کیتا ہے، 1,34,000 صحابہ نے میرے پیغمبر دے کولوں قرآن پڑھے ہے۔ اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آئیے مسند ابی ہریرہ دی روایت ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، محبوب جی منو کسے بات دی نصیحت کر دے ہو۔ فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر، قرآن پڑھایا کر، قرآن سکھیا کر، قرآن سکھایا کر۔ اللہ دے رسول منو فائدہ کی ہوئے گا؟ میں قرآن پڑھاں گا پڑھاواں گا۔ فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائے گا، بلا ناگا تیری قبر تے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے 7 ہجری چ اسلام قبول کیتا ہے، 11 ہجری چ آقا دنیا تو چلے گئے، 3 سال دے تھوڑے عرصے 5,374 حدیثاں زبانی یاد کر لیں۔ ذرا غور کیجئے، اور تفسیر کبیر چ امام رازی رحمت اللہ علیہ نے ایک حسن درجے دی روایت آندی ہے، قبرستان دے وچوں حضرت عیسیٰ علیہ السلام گزرتے نے پے، ویکھیا ایک قبر چوں اگ شولے پئی مار دیئے۔ اللہ میری اکھ نے اج تک ایویں دی اگ نہیں ویکھی۔ جدوں واپسی آئے تے قبر دی نار گلزار بن گئی ہے، اللہ جاندیاں نار تے اوندیاں گلزار۔ فرمایا میرے عیسیٰ میں یہ نہیں دسنا کہ میں نار کیوں بنائی، میں یہ دسنا گلزار کیوں بنائی۔ یہ جدو دنیا تو فوت ہویا ہے، یہ مرن تو بعد بچہ پیدا ہویا ہے، یہ بیوی نے اس بچے دی تربیت اس قسم نہیں کی تھی کہ اس بچے نو دین پڑھایا ہے۔ اس بچے نے پہلے دن بسم اللہ پڑھی، یہ دے بسم اللہ پڑھن دی وجہ تو میں دی قبر دی نار نو گلزار بنا چھڑی ہے۔ اگر بچہ حافظ قرآن بن جائے پھر بسم اللہ پڑھنا، باپ دی قبر ٹھنڈی ہو گئی۔ حضرت مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ، حضرت پروفیسر ساجد میر صاحب حافظہ اللہ دے دادا جان، شبان کے آخری ایام مولانا ابراہیم میر سیال کوٹی گھر آئے تے ماں کہن لگی پتر تراویاں کی نے پڑھانیاں؟ فرمایا ماں جی میں انتظام لگا کرن کو حافظ لبنے ہیں۔ تے ماں دیئے بیٹے میرا دل کردہ سی برے صغیر پاک و ہند تیرے ورگا عالم کوئی نہیں،
میرا دل کرتا سی تو قرآن مسلے تے سنانا تے میں قرآن سن دی. کڑیاں دے واسیوں جدو ماواں نیک ہون پھر بیٹے ابراہیم ویر سیال کوٹی پیدا ہوندے نے. جدو ماں تربیت کرنے والی ہوئے بیٹے سید داؤد غزنوی جیسے پیدا ہوندے نے. ماں دی گود پہلی درسگاہ ہے. اگر ماں نیک ہوئے تو بیٹے مولانا اسماعیل سلفی پیدا ہوندے نے. حضرت علامہ احسان حبیب الرحمان پیدا ہوندے نے. کہ جے ماں نور جہاں ہوئے تو پھر بیٹے بھی تو ہی ہوئے. وہ بول دے نہیں. جیڑی ماں آٹا گن دی روٹی پکاندی قرآن پڑھے تو وہ روٹی جس پیٹ سے جائے گی بچے حسن حسین ہی پیدا ہو گے. بیسیکل ماں کا بہت زیادہ ہاتھ ہوتا ہے اولاد کی تربیت کے اندر. ماں چاہے تو بچوں کو چوک کے باپ کے خلاف کر سکے. ماں چاہے تو بچوں کو باپ دے کے اکھ بھی اچھی نہ کر دے. میرا ماواں بہناں سن رہی ہیں. بنیادی طور پہ والدہ دا بہت زیادہ حق ہے. خامد اپنی جگہ تے وے باپ اپنی جگہ تے وے. باپ دے باہر دا پنچھی. میں ناظرہ قرآن اپنی والدہ محترمہ کو پڑھے اور رات 2 بجے 3 بجے حضرت شیر پاکستان صاحب نے ساڈے پنڈ میں چھوٹے ہی ہونا جدو جانے ہوندے سن تقریر کرنے واسطے میں نعرے لگانا ہونا. اور شیر پاکستان حافظہ اللہ ہون دے نہیں میدان خطابت چ لیا والے بھی یہی میری تربیت کرنے والے یہ نے. میدان خطابت کے اندر 1997 کے اندر ایویں سمجھو کہ میں آج قرآن پڑھنا سواب برابر کا انہوں نے بھی ہوتا ہے. تو اللہ تعالیٰ انہوں دا سایہ ساڑھے سرا دے تا دیر تک قائم دائم جی تو وہ آمین. علماء نال کھڑنا بیٹھ رہنا پھر بیٹھ کے انتظار کرنا تقریرہ کروانیاں پھر اپنی ذاتی جیب جو خدمت کرنی کہ اے میرے نالوں ٹوٹے بھی نہ میدان چ پکا رہے. شیر پاکستان مولانا منظور احمد صاحب زندہ باد. شیر پاکستان مولانا منظور احمد صاحب زندہ باد. شیر اہل حدیث مولانا منظور احمد صاحب زندہ باد. شہزادہ اہل حدیث مولانا منظور احمد صاحب زندہ باد. شیر اہل حدیث حافظ محمد یوسف پسروری صاحب زندہ باد. ماشاءاللہ. میرے بھائی سب تو بڑی بات والدہ ہے. میری امی نے سرگی دے ٹائم اٹھانا 3 بجے مدرسے سے بھیجنا مسجد کے اندر آپ چھڈ کے ہونا. 6ٹھی کلاس میں چڑھیا جو قرآن حفظ کر لیا. اور میری والدہ محترمہ منو یاد ہے بس منو ساڈے پنڈ دے نال پنڈ حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ اسے تقریر کرنے واسطے. یزدانی صاحب تقریر کر رہے ہیں. میری والدہ باہر مسجد دی باری دے نال کھڑیاں نے. یزدانی صاحب نے 2.5 گھنٹے تقریر کی تھی. 2.5 گھنٹے میری والدہ رو کے ہی کوئی گل کر دے رہے اللہ میرا یوسف بھی قرآن نہیں پڑھے. تو میرے بھائیوں بنیادی طور پہ ماواں نیک ہون تے پتر پھر حافظ قرآن تے خطیب پاکستان ہی پیدا ہونے. تے ماں دے ادب باپ دا احترام جڑا انسان دنیا چ نہیں نہ کردا وہ مر کے بھی زندہ ہے. مر کے وہ زندہ بھی مریا ہے. تے جڑا والدین دا احترام کردا ہے وہ مریا بھی زندہ ہے. شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ جدو پاکستان ہندوستان بنے انڈیا کے وچوں اپنے باپ کو اپنے کندھیاں تے چوک کے لے آئے. اور پھر جدو شیخو پورے دے اندر جمعہ پڑھاندے سن کانیاں والے تو باپ کو اپنے کندھیاں تے چکنا تے مسجد دے اندر جانا جمعہ پڑھانا پھر باپ کو کندھیاں تے چکنا کانے والے ہونا تے باپ کی اندر پتر تو منو کندھیاں تے چکیا ہے اللہ تینو جازا تے چکی کرے. باپ کی دعا اللہ رد نہیں کرتے. اس واسطے اگر چاہتے ہو دنیا کے اندر کامیاب ہونا
پھر اپنے ماں باپ دی خدمت کرو. ایس کتاب تے اتارن والے دی قسم کھا کے کہنا کہ میرا والدین میرے تے راضی گیا. میں اپنے باپ کی خدمت خود کی تھی, باپ نو نہلایا, باپ کی خدمت کی تھی, میرے ابو نے دعاواں کی تھی, امی نے دعاواں کی تھی. لیکن ایک بات سن لو, اس کانفرنس کے اندر, دنیا کے اندر, زندگی کے اندر اپنے والدین دیا دعاواں نہیں ہون تے ماں باپ دنیا تو چلے بھی جان, بندہ جب تک زندہ رہتا ہے والدین دیا دعاواں اس بندے نہ کام کر دیا رہی. دنیا کے اندر جے دعا ہی نہ لئی ہوئے تے پیو نو اینا ہی تنگ کر چھڑیا ہوئے تے پھر باپ دی جڑی بد دعا ہے رب دا عرش بھی ہلا سکتا. تے ماں باپ دا جڑا مؤدب ہے نا وہ مستجاب الدعوات بھی ہے. سن لو نوجوانوں, جڑا ماں باپ دا مؤدب ہے اللہ وہ دی دعا بھی رد نہیں کر دے. وہ دی بیان دلیل صحیح مسلم ہے. آقا فرماندے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو فرمایا, عمر تو مکے جائیں گا, اتھے کرندہ اویس آئے گا, وہ دے کولو دعا کرائیں, اللہ وہ دی دعا رد نہیں کر دے. وہ دی وجہ کی ہے, وہ جڑا اویس ہے وہ اپنی بڈی ماں دا خدمت گزار ہے. آقا دنیا تو چلے جاندے نے, ابو بکر بھی دنیا تو فوت ہو گئے, حضرت عمر فاروق مکے ہوندے نے, کرن دے وچوں اللہ اکبر کبیرہ ایک قافلہ آیا ہے, حضرت اویس نو لبیا ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اویس دعا کر. اویس نو ایڈا خوبصورت بھی نہیں, گندمی جیا رنگ ہے, لیکن اویس نے کولو دعا کراندے نے. اویس کی آندے نے, عمر تو خلیفۃ المسلمین ہے, نبی دے گوڈے نہ گوڈا لا کے تو زندگی گزاری ہے, 24 گھنٹے پیغمبر دے نال رہے ہیں تے تیری دعا تے مرنوں زیادہ قبول ہوندی ہے. فرمایا ویس گل ہے نہیں, میرے محبوب نے زبان نبوت جو فرمایا سی تے میرا یہ عقیدہ ہے جہان غلط ہو سکتا ہے, محمد دی زبان غلط نہیں ہو سکتی. صلی اللہ علیہ وآلہ وسلم, کروڑوں بار صلی اللہ علیہ وآلہ وسلم. فرمایا ویس دعا کر, تے دعا کیڑی کرائی ہے, مسلم دے الفاظ نے فرمایا ویس دعا کر اللہ عمر دے گناہ معاف کر دے. یہ دنیا دی دولت دی نہیں, مال و ملال دی نہیں. ایک وقت ایسا آیا ہے کہ اویس آندے نے محبوب جی ان تہاڈی محبت دے اندر رہیا نہیں جاندا, میرا دل کردا ہے میں تہاڈا آن کے چہرہ ویکھاں تے صحابی رسول بن جاواں. تے صحابیت دا منصب کھڑیاں والے کتنا اونچا ہے. آقا فرماندے نے ایک بندے نو عمر نو مل جائے, حضرت نوح علیہ السلام دی عمر 1780 سال ہے, ایک روایت چاہتا ہے 1750 سال ہے. ایک بندے نو عمر نو مل جائے, عمر نو دے برابر او نیکیاں کرے, نمازاں پڑھے, روزے رکھے. فرمایا آقا فرماندے نے اے دی عمر نو دی عبادت ایک پلڑے چ میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ. لیکن آقا کی فرماندے نے اویس ماں زندہ ہے جی, اللہ رسول ماں زندہ ہے. فرمایا بڈھی ماں دی خدمت کر, تیری میری ملاقات جنت دے دروازے تے ہو جائے. اس واسطے نوجوانوں اگر چاہتے ہو دنیا کی کچھ بننا, اپنے بوڑھے ماں باپ کی قدر کیجئے, ماں باپ کی عزت اور احترام کیجئے. لیکن اولاد ادو احترام کرے گی جدو دی تربیت ماں باپ اچھی کرے گی, والدہ تربیت اچھی کرے. مولانا ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ دی والدہ رون لگ پئی. یہ ماں دی تربیت ہے نا کہ مرزا غلام احمد قادیانی نے 1891 کے اندر نبوت کا دعویٰ کیتا کہ میں عیسیٰ بن کے آیا, اور 1898 کے اندر مولانا ابراہیم میر سیالکوٹی نے کتاب لکھی شہادت القرآن 2 جلدہ کے اندر, اور وہ تقریر ابتدا کے اندر لکھن والا پیر مہر علی شاہ سی, انہیں لکھیا بار قیامت تک حیات مسیح دے اتے کوئی کتاب بھی نہ لکھی جائے, مولانا ابراہیم میر سیالکوٹی دی کتاب ہی کافی. اور مولانا ابراہیم میر سیالکوٹی ملوا سے گئے سن ادھر گولڑا شریف, عصر دی نماز دا ٹائم, پیر مہر علی شاہ کہنے لگے تساں نماز پڑھانی.
मुरीदीन कहने लगे भाभी है साड़ी ये पिछे नहीं होती। पीर मेहर अली शाह ने सारे मुरीदां नूं इकट्ठा किया, फरमान लगे तो दुनिया च ऐसा बंदा मेरे सामने लियाओ जिन्हें 30 दिन कुरान हिफज किया हो। मां ने क्या है, पुत्र मेरा दिल करता है कि तू कुरान सुनाए। मां फिर दुआ कर, पहले रोजे पहला पारा याद किया, तरावियां ही सुनाया, दूजे रोजे दूजा पारा याद किया, रमजान के 30 रोजे भी मुकम्मल हो गए, कुरान के 30 पारे भी मुकम्मल हो गए। और अगली गल सुनने वाली, मौला इब्राहिम मीर सियालकोटी नूं पैर च नासूर हो गया, जख्म हो गया, ओदा ऑपरेशन हिंदू डॉक्टर अमृतसर के अंदर करना सी। मौला सनाउल अमृतसरी रहमतुल्लाह अलैह नूं खत लिखिया, उन्होंने कहा तुसी आ जाओ हिंदुस्तान। मौलाना उत्थे पहुंचे, उदों क्लोरोफार्म सुंघांदे सन, बेहोशी वाला वो सुंघाण लगा। मौलाना फरमान लगे की लगा कर, है जी तुहानूं बेहोश लगा करना, ऑपरेशन करना। फरमाया बेहोशी भी नींद दी भैन है, ठहर जा, जदों दी मैं नबी दी हदीस पढ़ी है सौन लग्या सूरा मुल्क पढ़ के सोया करो, मैं अज तक नागा नहीं कीता। मौलाना इब्राहिम मीर सियालकोटी ने सूरा मुल्क शुरू की थी, 1 मिनट 2 मिनट हिंदू डॉक्टर ने इंतजार किया, उन्हें समझा को कलाम होएगा उन्हें मुक जाएगा, लेकिन वो सूरा मुल्क मुकी ना, इंतजार करके क्लोरोफार्म सुंघा दी थी। अहले हदीसो थोड़े असलाफ ने मौला मीर मौलाना इब्राहिम मीर सियालकोटी की जबान उस वक्त तक चलती रही जब तक सूरा मुल्क पूरी नहीं होगी। और हिंदू डॉक्टर ने अल्फाज के मौला सनाउल्लाह अमृतसरी रहमतुल्लाह, अगर ये मौलवी साहब इस हालत से फौत हो जाते ने क़यामत में भी कुरान पढ़ते ही उठना। लेकिन पीछे तरबियत भी दी है मां दी। केड़े वेले मैनूं हाफिज अब्दुल मन्नान वसीराबादी याद आए रहमतुल्लाह अलैह, अखां तो नबी ने बाप ने नबी ना समझ के दाखिल करा छड़िया, 2-4 सूरतां याद करेगा, किते नमाज पढ़ा लेगा, नबीना है मासूर है, नबीने का हादसा बड़ा होता है। क्यों हाफिज सलमान साडे जमात दे माशाअल्लाह मौलाना कारी अकबर असद साहब हाफिज़हुल्लाह, अल्लाह उन्होंने जिंदगी दे सेहत दे उच्ची करो आमीन। माशाअल्लाह बुखारी भी ज़बानी याद कर ली, कुरान भी, मिशकात भी, हुण मुस्लिम भी लगे ने शुरू कर। अल्लाह ताला उन्होंने जवानी इल्म अमल च बरकत अता फरमाए। इस तरह ही हाफिज अब्दुल मन्नान वसीराबादी रहमतुल्लाह अलैह उन्होंने बाप को की दस कि मेरे बच्चे ने कुरान दा भी हाफिज बन जाना है, बुखारी मुस्लिम अबू दाऊद तिरमिज़ी सारी सियासत ज़बानी याद ते हाफजा इन्ना मजबूत है। एक दिन बैठ के बुखारी पे पढ़ाते ने ते शकीर दे जेड़े ना जेड़े तालिब इल्म होंदे ने तभी तौर ते थोड़े जिहा इन्हां दा शरारती ज़हन होंदा है। कहण लगे अज उस्ताद जी दा इम्तिहान लैना है, जिहड़ी हदीस पढ़ रहे हैं इस हदीस दी रावी ने अम्मा जी आयशा, अज अम्मा जी आयशा नहीं पढ़ना, अज पढ़ना अन उम्मे सलमा था। अम्मा जी आयशा का नाम कढ़ दिता है ते उम्मे सलमा भी पैगंबर दी बीवी है, लेकिन शकीर पढ़ते हैं अन उम्मे सलमा था ते हाफिज साहब आंदे ने अन आयशा था रजी अल्लाह तआला अन्हा। फिर शकीर आंदे ने उस्ताद जी थानू अज भुलेखा लगदा पिया, गलती लगती है पई, इस हदीस की रावी उम्मे सलमा ने, अम्मा जी उम्मे सलमा ने। फरमाया नहीं इस हदीस की रावी हजरत आयशा ने। वो 20-25 शगिर्द सारे एको पासे, उस्ताद एक पासे, कहने लगे उठ के चले जाओ मैं नहीं पढ़ाना। रात को तहज्जुद पढ़ी, तहज्जुद च इन्ना रोए, कहने लगे अल्लाह मेरे को गुनाह हो गया, मेरा हाफजा कमजोर हो गया। ते ख्वाब के अंदर मां जी आयशा सिद्दीका मिलदियां ने, आंदियां ने पुत्र अब्दुल मन्नान जेड़ी हदीस तू तेरे तुलाबा कह रहे ने वो हदीस मैं ही जग्गा दे पीर को डायरेक्ट अपने कन्ना ना सुनी है। मेरे भाई हाफिज अब्दुल मन्नान वजीराबादी दे शागिर्द मौलाना इस्माइल सल्फी, सैयद दाऊद गजनवी, हाफिज मोहम्मद गोंदलवी रहमत रहिमहुल्लाह जैसे मुहद्दिसीन ते बाप दुनिया तो फौत हो गया ते ख्वाब च बाप मिलता है पुत्र अब्दुल मन्नान दुनिया च कुरान तू पढ़ना ते जन्नत च दर्जे मेरे वजन डे ने। खुडियां दे वासियों मेरे बुजुर्गों, आज अज़म दिल जज़म लैके जाओ,
کہ اپنے بچیاں نے انشاءاللہ دین پڑھانا ہے؟ اور ہاتھ چوک کے میرا وعدہ کرو اگر 4 بچے نے 1 بچہ اللہ نے دین واسطے وقف کر دیو. حکیم لقمان نے تے انہاں بھی اپنے بچے دی تربیت کی ہے تے بڑے ہی اچھے انداز سے اندر کر دینے. اے ویکھو حکیم لقمان بیسیکل مدرے کرتے سن تے رنگ انہاں دا کالا سی, اکھاں چھوٹیاں سن, ایڈے خوبصورت بھی نہیں سن تے رب نو انہاں دا پیار کینا ہے. اللہ نے انہاں دی ایک ایک گل نو سورہ لقمان بنا کے محمد دے قلبے اثر تے نازل کر تے کی کہندے نے اے قرآن میرے ہاتھ چ آندے نے وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ. اے میرے پترا میں تینوں اس بات کی نصیحت کرنا وا کہ اللہ دی ذات نہ شرک نہ کری, جڑا شرک ہے بہت بڑا گناہ ہے. اللہ فرماتے ہیں وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَى وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. یہ تھے گل بڑی کمال دی. مولانا اسماعیل عتیق صاحب اگے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ پڑھ دے. قرآن دے 5 مقام نے جتھے رب نے پہلی گل عبادت دی کیتی ہے, دوسری گل والدین دی خدمت دی کیتی ہے. پہلا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. دوجا وَإِذْ فرمایا یاد وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. تیسرا مقام وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. چوتھا مقام قُلْ تَعَالَوْا وَاتْلُوا مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ نے پہلی گل اپنی عبادت نہ والدین کی خدمت نو اٹیچ کر دیتا ہے. اور 5واں مقام ہے نشکر لی والی والدیک. یہ 5 مقام نے اللہ گل کی ہے تو اپنی عبادت نہ والدین دی اس خدمت نو والدین دے ادب و احترام نو کیوں اٹیچ کیتا ہے. فرمایا میری عبادت تو تا کرنی ہے میرے جیسا کائنات چ داتا نہیں, تے ماپیاں دی خدمت تو تا کرنی ہے انہاں جیسا کائنات چ ناتا نہیں. پوری دنیا دے داتے لوکاں دے ساڑے نہیں کٹھے ہو جان تے عرش والے داتا دا مقابلہ نہیں کر سکتے. تے پوری دنیا دے ناتے کٹھے ہو جان تیرے ماں باپ دے ناتے دا مقابلہ نہیں کر سکتے. تے حضرت لقمان کی آندے نے اللہ اکبر کبیرہ آندے نے میرے پترا گل دھیان نہ سن لینا. اپنے بیٹے نو آندے نے یا بنیا انہا ان تک مسکال حبت من خردل فتکن فی صخرت او فی السماوات او فی الارض یاتی بها اللہ ان اللہ لطیف خبیر. یہ تھے محدثین نے بڑا ہی ایک اچھی بات لکھی ہے, سنا دیں. آندے نے پترا جے تو گناہ کرے گا نا تے او بھی رب پہاڑاں دیاں تہواں دے تھلیوں کڈ کے لائے گا. اگر تو نیکی کرے گا وہ نہیں لائے گا. حکیم لقمان آندے نے بیٹے 3 گلاں دھیان نہ سن لے, گناہ کر ضرور کر. حکیم لقمان کہہ رہے ہیں اپنے بیٹے نو گناہ کر ضرور کر, پر گناہ اونا کو کری جنہ کو تیرا جسم قیامت نو جہنم دی آگ نو سہ لے. نمبر 2 گناہ کر بیٹے ضرور کر, پر گناہ اس جگہ تے جا کے کری جتھے تیرا رب تینو دیکھدا نہ ہو. گناہ کر ضرور کر, پر زمین دے اس ٹکرے تے بیٹے گناہ کری جتھے جیڑی زمین تیرے رب نے بنائی نہ ہو. اور ذرا غور کیجئے یہ کتنی بڑی تربیت ہے. اس گل نو سانو بھی اثر کرنا چاہیے نا. گناہ کرو تسی بھی ضرور کرو,
پر جسم وہ لے کے آیا جو جڑا جہنم دی اگ نو سہ لے پھر گناہ کرن دی اجازت ہے. تے جے ساڈا جسم آسمان دنیا دے سورج دی دھوپ نو نہیں سہ سکدا تے جہنم دی اگ کیویں سواں؟ تے جے جہنم دی اگ سہن جوگے نہیں پھر گناہ کردے کیوں؟ دوسری بات کئی بیٹے گناہ کر ضرور کر پر اوتھے کری جتھے تیرا رب تینوں دیکھدا ہی نہ ہوئے. ہن دنیا چ کوئی ایسی جگہ لیاؤ جتھے رب ویکھدا نہیں پھر اوتھے گناہ کرو. تے زمین دا ٹکڑا ایسا لیاؤ جڑا رب نے بنایا نہیں اوتھے گناہ کرن دی اجازت ہے. حکیم لقمان اپنے بیٹے نو آندے نے بیٹے یا بنیا اقیم الصلاۃ او میرے پترا نماز قائم کری. تے جگاں دے پیر فرماندے نے جدوں بچہ 7 سال دا ہو جائے اونوں نماز دا حکم دیو 10 سال دا ہو جائے اودے تے سختی کرو پھر بھی نہیں پڑھدا اودی ہر چیز الگ کر دیو. تو فجر دا ٹائم ہوندا ہے مسیتاں ویلیاں کیوں نے؟ اکثر باپ فجر ویلے مسیتے نہیں آوندے تے اولاد بھی کی لین آونا ہے؟ بولیے ماں اگر تہجد گزار ہوئے تے بچے 5 وقت دے نمازی کیوں نہیں بنن گے؟ باپ اگر نیک ہوئے تہجد گزار ہوئے صوم و صلات دا پابند ہوئے او دا گہرا اثر ہے اپنی اولاد دے اوتے. اولاد واسطے باپ ایک نمونے ہے. اس واسطے کئی ساڈے بزرگ کئی باپے گھر چ بڑی بھیڑی زبان استعمال کرتے گالیاں دیندے نے غلیظ زبان استعمال لیکن وہ سارا کچھ اولاد ویکھ رہی. بنیادی طور پہ باپ بھی اولاد واسطے ایک آئیڈیل بڑی شخصیت ہے نا. میرے بھائیوں آئیے عبد الرحمن فروخ ایک گزرے وہ 30,000 درہم دے کے نا اپنی بیوی نو اے تیرا خرچہ ہے تے میں جا رہا تے آئے بھی 30 سال تو بعد امام ربیع مسجد نبوی کے بہت بڑے امام بہت بڑے محدث گزرے میں 30 سال تو بعد عبد الرحمن گھر آندا ہے دروازہ کھڑکایا کھولیا اندر گئے کہ جوان بیٹا سی انہوں نے کہا بھی تو کون ہے؟ انہوں نے کہا میں اس گھر کا مالک ہوں. تو کون ہے؟ انہوں نے کہا مالک میں ہوں. باپ بیٹے کی آپس کے اندر گل ہوئی اندر آواز گئی اس بی بی نے اپنے خامد کی آواز کو پہچان لیا یہ تھے عبد الرحمن میرا خامد ہے. ایک نظر دیکھیا تے عبد الرحمن رات پئی کہنے لگا بیوی نو 30,000 تینوں درہم دے کے گیا سو دا حساب تے دے. کہنے لگی تسی ان سو لمبا سفر کر کے آئے ہو تھکے ہو صبح ہوئے گی فجر مسجد نبوی چ پڑھیا جے پڑھ کے گھر آیا جے تے میں تھانوں حساب دے دیاں گی. ہن فجر کون پڑھاندا ہے؟ بیٹا امام ربیع رحمت اللہ نماز پڑھا کے مسجد نبوی دے منبر دے اوتے بیٹھدا ہے. اگے بڑے بڑے چٹیاں داڑیاں والے بیٹھے نے انہاں دے ہتھاں وچ کاپی پینسلاں نے اے حدیث دا درس دیندا ہے بھی ایک ایک بات نو لکھ رہے نے. یہ عبد الرحمن وچ بیٹھا ہے نال دے نوں پوچھدا ہے یار اے کون ہے کیدا منڈا ہے اے کیدا لڑکا ہے اے کیڑی شخصیت ہے؟ وہ آندا تینوں نہیں پتہ؟ آندا نہیں وہ عبد الرحمن آدمی ایک نامی آدمی ہے وہ اپنی بیوی نو نا 30,000 درہم دے کے گیا سی انہیں وہ پیسے لا کے انہوں وقت دا محدث بنا چھڈیا. جدوں اینی گل سنی زارو قطار رون لگ پیا. گھر آیا بیوی آندی ہے بیٹھ جو تھوڑی حساب دیا. کہنے لگا تیرے حساب دین دی لوڑ نہیں حساب تے مسجد نبوی تے مصلی تے منبر کوئی لے رہے. جدو ماواں نیک ہون نا پھر بچیاں دی تربیت ایویں نہیں کردی. میرے بھائیو اپنی اولاد کی تربیت کیجیے انہاں نوں دین پڑھاؤ. دین انشاءاللہ دین پڑھیا بچہ گھٹ ہی ماں باپ دا گستاخ ہوئے گا ورنہ اکثر و بیشتر ایسا ہوتا ہے جنہیں دین تو آری ہوندے نے نا جنہاں نوں دین دا پتہ نہیں باپ دی عظمت دا پتہ نہیں ماں دی عظمت دا پتہ نہیں وہی بچے ہمیشہ والدین کی گستاخی کرتے. میرے بھائیوں آئیے سارے جنے رل مل کے عزم مل جزم کریے. یہ بچہ بہت بڑا اولاد بہت بڑی قیمتی اساس ہے. انہاں نوں ایویں نہ سمجھو میں تے وہی عالم دین ویکھے
کہ جڑے دنیا تو گئے لائبریریاں ویک گئی. مولانا عبد الحق صاحب سائیوال والے دنیا تو فوت ہوئے, لائبریری ویک گئی. علماء دے بچے کو عالم بہت کم بنتے ہیں. وہ دی ایک بنیادی وجہ بھی ہے کہ ساری جماعت علماء دی قدر احترام ہی نہ کر دیے. بچے ویندے نے کہ ساڈے پیو نہ کی ہون ڈئی. یہ بین دلیل میں تھوڑا دسن لگا. مولانا مولانا غضنفر محمود الحسن غضنفر حافظہ اللہ چکوال کی مرکزی مسجد کے خطیب نے. میں کہا مولانا تھوڑی اولاد نہیں اگوں پڑھی؟ یہ انہوں نے الفاظ کہنے لگے جی جماعت والے نے میرے نال رویہ ہی ایویں دا رکھیا ہے, بچے میرے بدزن ہو گئے نے, وہ دین پڑھے ہی. تو اس واسطے میرے بھائیو اپنے بچیاں نو دین پڑھاؤ, اور انشاءاللہ تعالی مرن تو بعد یہ بچے قیامت کے دن تھوڑی اور میری کامیابی کا سبب اور ذریعہ بن گے. اللہ تعالی عمل کی توفیق دے. وآخر دعوانا